در سارے جہان اندر جس دی نہ کوئی مثال اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان اندر جس دی نہ کوئی مثال اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان اندر. اور اسناد دے وچ شاعر نے آقا دا حسن بیان کیتا. بولو سبحان اللہ. شاعر لکھدا ہے کہ ایک وار جیڑا ویکھے اکھیاں پیچھے نہ پھیرے. کہ ایک وار جیڑا ویکھے اکھیاں پیچھے نہ پھیرے. زلفاں تے ہون راتا مکھ تے ہون سویرے. سورج تے چن ستارے سورج تے چن ستارے او منگ دے جندہ جمال اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان اندر جس دی نہ کوئی مثال سارے جہان اندر. اور زلفاں جدوں نہ چھوڑے فلکاں تو ڈگ دے تارے. بڑا ہی حسن بیان کیتا شاعر نے کہ زلفاں جدوں نہ چھوڑے فلکاں تو ڈگ دے تارے. ہسدا جدوں تے بنے دے کئی دل نشی نظارے. 1,24,000 چوں 1,24,000 چوں اور لے کیڑا او دے نالے اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان اندر جس دی نہ کوئی مثال سارے جہان اندر. اور حسن و حسین حاکم اسوار مصطفیٰ دے. میرے سرکار دے کندھیاں تے حسن تے حسین بیٹھے سے. شاعر لکھدا ہے کہ حسن و حسین حاکم اسوار مصطفیٰ دے سردار دو میں بیٹھے سردار مصطفیٰ دے. زہرا علی تے حسینو زہرا علی تے حسینو حسین جیندیالے اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان اندر جس دی نہ کوئی مثال سارے جہان اندر جس دی نہ کوئی مثال اللہ دی سوئے مینو او آمنہ دلال سارے جہان